72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا اوے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا پھر کہہ دیو سبحان حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ لَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آمنت بالله صدق الله العظيم حسن و حسین نے نواسے سونے دے جنتی جوانا دے سردار ہونے نے دل جیڑے بغض تو پاک ہونگے دل جیڑے بغض تو پاک ہونگے جنت چ آقا دیو نال ہونے نے فاطمہ دے دل دی بغار بن گئے حیدر دے دل دا قرار بن گئے محمد دے کندیاں تے سوار ہونے نے محمد دے کندیاں تے سوار ہونے نے جنتی جوانا دے سردار ہونے نے نماز وچ سجدے دراز کیتے نے پر حسن و حسین ناراض کیتے نے نماز وچ سجدے دراز کیتے نے پر حسن و حسین ناراض کیتے نے او منظر مدینے دی کمال ہونے نے جنتی جوانا دے سردار ہونے نے انعام اہل بیت تے سلام پڑھ تو شانی اہل بیت دا بیان کر تو انعام اہل بیت تے سلام پڑھ تو شانی اہل بیت دا بیان کر تو اوے جنت چ تیری او سردار ہونے نے جنتی جوانا دے سردار ہونے نے حسن و حسین نے نواسے سونے دے جنتی جوانا دے سردار ہونے نے اے دل جیڑے بغض تو پاک ہونگے جنت چ آقا دے او نال ہونے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین خاتم النبیین جناب محمد رسول اللہ مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستو بھائیو بزرگو آج دا یہ عظیم پروگرام جو کہ بھائی ڈاکٹر محمد مشرف صاحب انہ دے رفقا دوست احباب سب نے مل کے اس بزم نو سجایا اللہ تعالیٰ انہ دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے اللہ اس میرے بھائی دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرمائے اللہ تعالیٰ ظاہر باطن پریشانیاں دور فرمائے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے والے نال گفتگو کراں گا پہلی حدیث مبارکہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر نبی پاک کو فرشتہ آیا
انہیں خبر دیتی تو آڈے اس نواسے حسین نو شہید کر دیتا جائے گا. پھر کربلا دی مٹی لے کے آیا. میرے پیغمبر نے مٹی سجدہ سلمہ نو پکڑائی اور وہ کربلا دی مٹی. دوسری حدیث مبارکہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دریائے فرات دے کنارے تے گزرن لگے نا تے فرماندے نے او بیٹے حسین صبر کرنا، او بیٹے حسین صبر کری، او میرے پترا صبر دا دامن نہ چھڑی. بیلیاں دے نے علی جی کی کہہ رہے ہو؟ فرمایا رسول اللہ کو سنیا صلی اللہ علیہ وسلم اس جگہ تے میرے بیٹے حضرت امام حسین نو شہید کر دیتا جائے گا. تیسری حدیث مبارکہ صحیح بخاری اندر نبی پاک فرماندے نے 60 ہجری دے بعد قریب دے جوانہ دے ہاتھ اندر حکومت آ جائے گی اور فتنیاں دا دور شروع ہو جائے گا. حضرت ابو ہریرہ دعا کریا کر دے سن اللہ 60 ہجری تو پہلا میرے تے موت آ جائے تاکہ انہاں فتنیاں تو میں بچ جاواں. 60 ہجری دی اندر یزید دی ہاتھ اندر حکومت آئی ہے. انہیں خط لکھے ہے مدینہ منورہ دے اندر ولید بن عتبہ نو لیٹر لکھے ہے جی دے اندر لکھے ہے اخذن شدید جی دے اندر لکھے ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر خود حسینن و عبداللہ ابن عمر و عبداللہ ابن زبیر بی بیع اخذن شدیدن لیست فیہ رخصتن حتی یبایو. آندہ ہے حضرت حسین دی بیعت ضروری ہے، عبداللہ بن زبیر دی بیعت ضروری ہے، عبداللہ بن عمر دی بیعت ضروری ہے. انہاں تے سختی کر اخذن شدیدہ سختی کر لیست فیہ رخصتن انہاں نو کسی قسم دی رخصت دینی بولو رخصت دینی کی آندہ ہے حضرت حسین نو کسی قسم دی رخصت دینی. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں قربانیاں توجہ کرنا. حضرت امام حسین نے مدینہ منورہ چھوڑیا، آپ نے مکہ مکرمہ دا راستہ اختیار کیتا. چلدیاں جدو مکہ مکرمہ دے اندر پہنچے نا تے مکے والیاں نے بڑا استقبال کیتا، مکے والیاں نے بڑیاں محبتاں کیتیاں نے، مکے والیاں نے بڑا پیار کیتا وے. حضرت حسین مکہ مکرمہ دے اندر 4 مہینے رہنے تے دے جڑے کوفی نے نا لیٹر لکھ دے گئے 12 قدار یا 18 قدار لیٹر لکھے نے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جناب مسلم بن عقیل نو بھیجے آوے کوفیاں دے کولو میرے نام دی بیعت لئی جائے، اگر میرے نام دی بیعت کر دیواں پھر تسی اوتھے ہی رہنا، میرے با لیٹر لکھ دینا، میں سفر شروع کر دیاں گا، اگر اے میرے نام دی بیعت نہ کرے پھر تسی واپس آ جانا. حضرت مسلم بن عقیل گئے نے تے بیعت امام حسین دینے لگے نے. بیعت کر دیاں لیٹر لکھن والے 18 قدار سن، بیعت کرن والے 40,000 نے بیعت کرنے والے 40,000 نے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب مسلم بن عقیل نے لیٹر لکھے آؤ ایتھے کئی لوگ آندے نے حسین کیوں گئے نے، جان دی کیڑی ضرورت پئی ہے، حسین دنیا دے واسطے گئے سن جبکہ قرآن آندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کی. حسین گودی علی چی پلیا حسین راگے نبی تے چلیا. حسین گودی علی چی پلیا حسین راگے نبی تے چلیا. اہل بیت دا سونا او جیے اجے بھی پوچھنے حسین کی. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی. صبر بھی جس دی ہے ناز کردہ
نہیں کوئی صابر حسین ورگا، سب کچھ لٹا کے کیتی نسیے، اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ حضرت امام حسین بولو رضی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ حضرت امام حسین نے سفر شروع کیتا ہے، چل دیاں راستے دے اندر ایک قافلہ ملے آؤ۔ آپ پوچھتے نے قافلے والے ہو کتھوں آئے ہو؟ جواب ملے آ کوفے دے اندروں۔ پوچھیا مسلم بن عقیل دا کی حال ہے؟ جواب ملے آ پیارے حسین حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے، حضرت نعمان بن بشیر نو ہٹا دیتا گیا آوے، عبید اللہ ابن زیاد گورنر مقرر ہو گئے ہے۔ حضرت امام حسین فرما دینے میں جاواں گا کوفے دے اندر، عبید اللہ ابن زیاد کو سوال کراں گا، جڑا قاصد ہوندا ہے پاویں کافراں دا ہووے، پاویں قاصد یہودیاں دا ہووے، پاویں قاصد مسلماناں دا ہووے، قاصد تے قاصد ہویا کردا ہے۔ میرے قاصد نو شہید کس واسطے کیتا گیا؟ آپ نے سفر شروع کیتا وے، جدوں کوفے دے قریب پہنچے نہیں نا، اور تمیمی دا ایک ہزار دا لشکر حضرت حسین نو روک لیا گیا، تسی کوفے دے اندر نہیں جا سکتے۔ آپ نے راستہ بدلے آوے، چلدیاں کربلا دے میدان اندر پہنچے نے، شام جا رہے سن تے سامنے عمر بن سعد دا لشکر آئے، 4000 دا لشکر عمر بن سعد لے کے آئے۔ حضرت حسین جی شام بھی نہیں جا سکتے، کوفے بھی نہیں جا سکتے، عبید اللہ ابن زیاد دے ہاتھ تے بیعت کرنا پے گی۔ حضرت حسین فرما دینے میریاں 3 شرطاں نے، پہلی شرط وے مینوں نانے پاک دے شہر مدینے اندر جان دے ہو۔ تصور کرو نا کربلا دے میدان اندر بھی حسین نانے دا شہر نہیں بھولیا، کربلا دے میدان اندر بھی دل کر دے موقع ملے تے نانے پاک دے شہر اندر چلیاں جاواں۔ دوسری شرط وے مینوں کافراں دی سرحد تے جان دے ہو، میں کافراں دے نال لڑدیاں شہید ہو جاواں گا۔ تیسری شرط وے مینوں یزید دے کول جان دے ہو، میں او دے نال اپنا معاملہ طے کر لواں گا۔ اے 3 شرطاں عمر بن سعد نے لکھ کے عبید اللہ ابن زیاد وال بھیجیاں نے۔ شمر ذل جوشن قریب بیٹھا ہے، آندا ہے عبید اللہ خبردار اگر آج حسین تیرے ہاتھ وچوں نکل گیا دوبارہ انج دا موقع نہیں آئے گا۔ حسین کولو بیعت لئی جاوے۔ شمر ذل جوشن اپنا لشکر لے کے آئے، 9 محرم دی شام دریائے فرات دے کنارے دے پیرے لگا دیتے گئے نے، آلے اتار دا پانی بند کیتا گئے۔ حضرت حسین نے خطبہ بھی ارشاد فرمایا، آپ فرما دے کوفے والے ہو، جڑے جان دے ہو بھی سن لو، جڑے نہیں جان دے ہو بھی سن لو، میرا نام حسین ہے تے میرے بابا دا نام علی ہے، اگر تسی نہیں جان دے تے جان لو۔ میرے بارے نبی پاک نے فرمایا حسین میرے وچوں تے میں حسین وچوں، میرے بارے نبی پاک نے فرمایا حسین میری خوشبو ہے، حسین میرا پھول ہے۔ میرے بارے نبی پاک نے فرمایا حسین جنت دے جواناں دا سردار ہے، حسین جنت دے جواناں دا، سارے بولو حسین جنت دے جواناں دا سردار۔ حضرت حسین نے اپنا تعارف کرایا، لیکن کوفیاں تے حسین دے تعارف دا اثر ہے، بولو کیویں تعارف کروایا؟ توجہ، میں گئے درد جایا حسن میرا بھائی، ہم شیر زینب تے اماں بطول، میں گئے درد جایا حسن میرا بھائی، ہم شیر زینب تے اماں بطول، میں اصغر دا بابا تے غازی دا مولا، میرا نام حسین تے نانا رسول، باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، میرے نال بچیڑے
لڑن میں نہیں آیا تساں نال لشکر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں کہیں درد جایا حسن میرا بھائی ہمشیر زینب تے اماں بطول پھر کہہ دیو سبحان اللہ۔ حضرت امام حسین نے اپنا تعارف کرایا۔ کئی بھائی آتے ہیں مولویاں تقریریں چ اثر نہیں ہوتا، میں آنا پراو جدو دل کوفی ہو جائے خطیب پاویں حسین ابن علی بھی ہوئے انہاں دلاں تے پھر اثر ہو سکدا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو رات ہوئی نا آلیہ تانو جمع فرمایا ہے۔ آپ فرماتے ہیں میرے غلام ذرا چراغ بند کر دے۔ غلام نے چراغ بند کر دیتا۔ آپ فرماتے ہیں اہل بیت دیو لوگو جڑا تواڈے وچوں جانا چاہندا ہے چلا جائے، تاں جناب اندھیرا ہو گیا ہے، تسی مینوں نہیں ویکھدے میں تانوں نہیں ویکھدا۔ کل نو اے نام کہنا حسین دی مجبوری دی وجہ تو میدان اندر گئے سا، تھوڑی دیر اندھیرا رکھے آؤ، کچھ دیر بعد اپنے غلام نو آندے نے ذرا چراغ جلانا۔ جدو ماشاءاللہ ماشاءاللہ شیر اہل حدیث حضرت مولانا محمد یوسف پسروری صاحب تشریف لے آئے ماشاءاللہ، اللہ تعالیٰ انہ دے علم و عمر اندر برکت فرمائے، دینی خدمات قبول فرمائے، دن رات دے سفر اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ انہ دے پیلٹ بھائی غلام مرتضیٰ پڑھائے صاحب، اللہ تعالیٰ بھائی غلام مرتضیٰ اسے اعتماد علی لمبی زندگی عطا فرمائے۔ شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب، شیر پاکستان مولانا یوسف پسروری صاحب، زندہ باد۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ میدان کربلا لگے ہیں نا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تو پہلا آل عقیل میدان کربلا اندر آئے نے تے لڑدیاں حضرت امام حسین تو قربان ہو گئے۔ پھر جناب آل علی آئے نے حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار دے بیٹے آئے نے۔ حضرت جعفر بن علی میدان کربلا اندر آئے، لڑدیاں قربان ہو گئے۔ حضرت عبداللہ بن علی میدان کربلا اندر آئے، لڑدیاں قربان ہو گئے۔ حضرت عثمان بن علی لڑدیاں قربان ہو گئے۔ پتہ ہے کون نے؟ شمر ذل جوشن دے بانجے نے۔ جدو شمر ذل جوشن سفر واسطے نکلے آنا انہیں عبید اللہ ابن زیاد دے کولو اپنے بانجیاں دی امان لکھوا لئی، میدان کربلا دے اندر آئے، آندہ میرے بانجیو جعفر تے عثمان تے عبداللہ اے ویکھو تواڈی امان لے کے آیا ماں، تواڈی امان عبید اللہ ابن زیاد نے لکھی ہے، لہذا میرے والا آ جاؤ۔ علی دے پتر آندے نے اے شمر ذل جوشن سانو تیری امان نہیں چاہیے، سانو اللہ دی امان ہی کافی ہے، سانو اللہ دی امان ہی کافی ہے۔ حضرت جناب علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار دے بیٹے قربان ہو گئے۔ پھر جناب حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے بیٹے آئے، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے قربان ہوندے گئے۔ آل غرض وقت گزر دیاں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے علی اصغر نو اٹھایا ہے، میدان کربلا دے اندر آئے نے۔ آپ فرما دے لوگوں میرا بیٹا پیاد دی وجہ تو تڑپ رہے آوے، ہے کوئی جڑا میرے پتر نو پانی پلا دے وے، قیامت والا دن ہوئے گا، میں انہوں نانے پاک دے ہوتے لے جاواں گا، انہوں رج کے جامے کوثر پلایا جائے گا۔ اوہ نوجوانوں تصور تے کرو نا، اولاد دا دکھ ماپیاں تو نہیں ویکھیا جاندا، اولاد دیاں پریشانیاں ماپیاں تو نہیں ویکھیاں جاندیاں۔ حضرت حسین جے پانی پہ منگ دے نے، ایک باغی نے تیر مارے علی اصغر دی گردن دے اندر لگا، اے دوسری سائڈ تو تیر باقر آ گیا۔ 6-7 مہینیاں دا بچہ تصور کرو نا، جنہوں پتہ ہی کوئی نہیں میرا سجن کون ہے، میرا دشمن کون ہے، میرا اپنا کون ہے، میرا بیگانہ کون ہے۔
نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پتر دی گردن دے اندروں انج کر کے تیر نکالے روح پرواز کر گئی خون دا فوارا نکلے آوے انج چلو خون دا پرے آسمان مال بلند کیتا نالے اکھاں میں آنسو جاری ہو گئے نالے فرما دینے اللہ جی میں تو راضی اوے حسین راضی اللہ جی میں تو راضی اوے حسین راضی جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا او دھرتی جدے ول تکدا نہ کوئی تے سید انہوں سینے لاویں سی آیا ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے صدیا جنا سی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوے روندا کہ دل جد سندا کہانی اصغر علی سید جا پانی سی منگیا دشمن اگو تیر چلاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا حضرت امام حسین بولو رضی اللہ آپ خیمے اندر آئے خواتین علیہ اطہار نو جمع فرمایا جناب حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے زینب صبر کرنا آپ فرماندے نے سیدہ سکینہ صبر کرنا اہل بیت دا ایک کام نہیں سینہ کوبی کرنا واہ ویلا کرنا چیخ و پکار کرنا اور نوحہ خانی کرنا اہل بیت دا کام نہیں بے پردہ ہو جانا فاطمہ دی تھی علی دے بیٹے اور علی دی نسل ہے اپنے پردے دا خیال کرنا کیونکہ آل محمد تو بڑھ کے پردے دا کوئی خیال کر سکدا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے وصیت فرمائیے سیدہ زینب دی آنکھیں آنسو آ گئے حضرت حسین نے سارتے ہاتھ رکھے آپ فرما دینے نہیں میری بہن زینب اگر دنیا تے دوبارہ ملاقات نہ ہوئی قیامت والا دن ہوئے گا نانے پاک دے ہاتھ ملاقات ہو جائے گی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دی طرف ٹر پینے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے دل نہیں لگدا یار محمد آتے جائیے کیڑے پاسے شام پئی آتے دیگر ویلا تے پنچی گھرانوں آئے او نہیں آئے یار محمد جڑے ہتھاں نال دفنائے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا اندر نکلے نے بڑے بڑے باغیاں دا مقابلہ کیتا بڑیاں بڑیاں دا سر قلم کیتا شیمر ذل جوشن بولیا آندہ دو دو چار چار علی دے بیٹے دا مقابلہ نہیں کر سکدے دو دو چار چار نکل دے رہے کدے بھی حضرت حسین دی تلوار دا مقابلہ علی دے بیٹے دا مقابلہ نہیں کر سکتے آل غرض اچانک عملہ کیتا گیا مورخین نے لکھی آوے حضرت حسین دے جسم مبارک تھے 72 یا 73 زخم لگ چکے سن آل غرض کباغی نے انج کر کے نیزہ مارے آوے حضرت حسین زمین تے گرے نے نوجوانوں مانا والا دیو باسیو ادھر کربلا دی سرزمین حضرت حسین گرے ادھر مدینہ منورہ میرے پیغمبر خطبہ دے رہے سن حسین مدینے دے بدا اندر گر گئے میرے نبی نے خطبہ چھوڑ دیتا
میرے نبی نے خطبہ چھوڑیا حضرت حسین نو اٹھایا اج کربلا دے میدان اندر گرے نے ایک باغی نے زور نال تلوار ماری سارے جسم تو علیحدہ ہو گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پھر سر اٹھا کے کوفے پہنچایا گیا ہے تے جناب نا جدو کوفے سر پہنچایا عبید اللہ ابن زیاد نے چھڑی پھڑی ہے کہ حسین دے لباں تے مار دے کہ حسین دے رخساراں تے مار دے حضرت انس نے فرماندے نے خبردار خبردار انہاں لباں تے چھڑیاں نہ مار میں اپنی اکھاں دے نال ویکھیا انہاں لباں تے مصطفیٰ اپنے لب رکھیا کر دے سن انہاں لباں تو نبی پاک بوسا کر دے سن انہاں لباں تے چھڑیاں آندا ہے ویکھ حسین اج عزت کنوں ملی ہے اج ذلیل کون ہویا نعوذ باللہ اج شان کنوں ملیا ہے تے اج کون ایدے چ ناکام ہویا ہے تے کامیاب کون ہویا ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ بولیاں فرمایا خبردار عبید اللہ ابن زیاد حسین دی شان پوچھنا چاہنا ہے حسین فاطمہ دے بطن اندر حسین پھر بھی شان والا حسین علی دے کندھیاں تے حسین پھر بھی شان والا حسین نبی دے منبر تے حسین پھر بھی شان والا حسین مدینے دی گلی اندر حسین پھر بھی شان والا حسین صدیق دے دور اندر حسین پھر بھی شان والا حسین فاروق دے دور اندر حسین پھر بھی شان والا حسین علی دے دور اندر حسین پھر بھی شان والا حسین عثمان دے دور اندر حسین پھر بھی شان والا حسین امیر معاویہ دے دور اندر حسین پھر بھی شان والا حسین جناب حسن دے دور اندر حسین پھر بھی شان والا حسین کربلا اندر حسین پھر بھی شان والا حسین دا سر کوفی اندر حسین پھر بھی شان والا عبید اللہ بن زیاد آج بھی تو ذلیل کل بھی تو ذلیل میرا حسین آج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ پھر کہہ دے حسین کل بھی زندہ ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا گل مکن لگی گج کے کو سبحان اللہ ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا پھر کہہ دیو سبحان حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ حسین نور عین ہے حسین دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین نور عین ہے حسین دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہو حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ خطیب پاکستان حضرت مولانا محمد یوسف حضوری صاحب انشاءاللہ خطاب فرمان گے سارے دوست اب آپ تشریف رکھو